ہاتھ بلند کر کے اچا نارا حیدری سیدنا دی عظمت تے مل کے صلوات. میں پیادہ عظیم تحفہ جلی نہ دیندا, توجہ میرے والے پاسے کرنی ہے, دو تو ترائے منٹ دی حاضری جیڑا دے دا میڈو بیٹھے گل اون بندے دے نالے. میں پیادہ عظیم تحفہ جلی نہ دیندا, عظیم تحفہ جلی نہ دیندا, ولا نہ دیندا, ولی نہ دیندا, ذرا تداس کیا بڑے اساڈا جے اللہ سا کو علی نہ دیندا. نعرہ حیدری عید دیہاڑے. میں پہلے آ کے دیکھنا میڈے والے پاسے عید دیہاڑے دریا دا کنارے رکیہ دی جوڑیے ذکر حسین دی قسم میں مسلمان عید کریں دے رہن رکیہ دی جوڑی قاتل دے پاسے دے کے آدھی رہیے آج نمار. میں نوکراں لکھ دفعہ کہاں آج نمار آج عید دی دیہاڑے ساریاں بھینی کو عید منا ونڈے ظالم دا بچہ تانا مار کے آدھے آج مرے ساں تسا مرے ساں ذکر دی قسم ہے وڈے شہزادے دے پاسے دے کے دے چولا لہا وڈے تا چولا لہا گی دے چھوٹے دے پاسے دے کے دے چولا لہا چھوٹے سید کو تڑیاں نہیں کھل دیا. نوکارا عید دی دیہاڑے انہوں بھڑے جی امامے دے کولا کھڑی نکل مار کے دن ماما عید مبارک حسین رج رنے تے رو کے دے آلیا بھین چادر گینا یمنی دور گینا مامے دے پاسے دے کے دن نہ چادران دی ضرورت نہ یمنی دوراں دی ضرورت پھر سنگنے تسا کو بھرا دکھا. نوکر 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 لکھ دفعہ کا پھر سنگنے تسا کو بھرا دکھا شبیر انگلی دراز کیتے اللہ گواہ وڈا سید گردن جھکائی کھڑے مامے دے پاسے دے کے دن ہاتھ تائی رکھے اج تری جی دی آنے ساری ماں کو نیندر نہیں آدی. نوکر تری جی دی آڑے ساری ماں کو نیندر نہیں آندی غازی دی بھین جلدی دے نال آئیے حقل مار کے دی شبیر میں کو بچڑے دکھا حسین انگلی دراز کیتے وڈا گردن جھکائی کھڑے چھوٹا ہاتھ بدی کھڑے غازی دی بھین رج رونی تے حقل مار کے دی حسین جی پھر سنگنا تا آواز میں پتران دے قاتل دے نال گل کرے دیا میری آواز پوچھا حسین دے بھین کر گال ذکر دی قسم ہے وڈے سید کو ظالم تماچا مار رہے تے جڑا ماں وین کی تے ہے اجازت رو کے دے نا ظالم اینجا غازی دی بیڑ راج رنی ہے حسین دے پاس دے کیا دے کیا دے سوا ظالم دے ان ظلم نرالے ہاتھ ود بن دے نو میں دے چوٹیاں والے رو